جیڑا ابو بکر تے عمر نالوں علی نو افضل سمجھے تے حضرت علی خود فرما رہے نے کہ میں علی خود اس بندے نو الزام لانے آلے دی شریعت جو سزا مقرر ہے کہ میں اس بندے نو 80 کوڑے ماراں گا جڑا علی نو ابو بکر نالو افضل آکھے، علی نو عمر نالو افضل آکھے، علی ان 80 کوڑے مارے گا، میں کیا علی دے کوڑے جھال سکنے؟ تے پھر ابو بکر دے اعتراض کیتا کر تے ابو علی دے کوڑے پتہ کیڑے نے؟ ایک ماریا آیا تے مرب جھال نہ آ سکیا، خیبر دا دروازہ اکھاڑیا آیا ایک سٹ نالی، اے علی دا تپاور ہے، علی دی طاقت ہے کہ ایک دے نال ہی مرحب دے 2 ٹکڑے کرن والی ہستی دا نام علی المرتضی ہے۔ تو میں کہ جڑا ایک وار نال مرحب دے 2 ٹکڑے کر دیندے جے ان دے 80 کوڑے جھال سکنا ہے بھائیا، تے پھر ابو بکر تے اعتراض کیتا کر جن دا ایک جلنا اوکھا ہے ان دے 80 برداشت نہیں ہوندے، تے 80 جے جھال نہیں سکدا پھر تینوں کہنا پوے گا ابو بکر صدیق بھی عظمت و اعلی ورا ہے اور عمر دی شان بھی افضل ہے، عثمان غنی ذوالنورین نو بھی سلام ہے تے علی دی ہمیں شانہ بلند ہے۔